عبداللہ حضرت عبداللہ بن مبارک دا دور ہے حاجی حج کرن واسطے پہ تیار ہوندے نے اے ادو حاجی حج تے جاندے نے پہری جہاز ہوندے نے دریا سمندر دے کنارے تے جہاز پہری لگا ہویا ہے لوگ ہار پہ پاندے نے تے ملدے جاندے نے سفر شروع ہون والا ہے جدو حاجی حج تے تیار ہو جاندے نے نا حج تے جہاز تے بہن دا ارادہ فرما لیا ہے نا ایک بیڑ بکریاں چران والا پنڈ دے رہن والا وہ دیکھتا ہے کہ حاجی حج تے جا رہے نے میں بھی چھپ کے بیٹھ جانا وہاں میں بھی پہنچ جاواں گا انہیں ارادہ اچھا کر لیا حج دی سعادت حاصل کرنے واسطے چلو سونے دا پیار دل دے اندر ہے تے میں بھی پہنچ جاواں گا جدو جہاز دے اندر بیٹھیا نا تے ملا نے پوچھیا ہاں بھائی چہرے نو ویکھیا چہرے نو پڑھیا تے سارے نو جاندا ہے اے حج تے جا رہے نے لیکن او جدو بابا سامنے آئے نا فرمایا او بابا مینوں کرایہ تے دینا اگر حج تے جانا چاہندا ہے او بابا کہندا ہے ملا میری گلاں سن لے میری عرضی سن لے پیسہ میرے کول کوئی نہیں جائیداد میرے کول کوئی نہیں میں غریب ہاں بکریاں چران والا ہاں مینوں اتاری نا مال کوئی نہیں رکھدا پر اپنے ٹوٹے دل دے اندر محمد مصطفیٰ دا پیار رکھدا مینوں اتاری نا ملا نے گربان جو پکڑیا تے باہر سٹیا کہندا ہے ایتھے اوہی جاندا ہے جدے کول پیسے ہونے نے مال و دولت ہوندا ہے دوستاں نے گرامی پیار سچا ہونا چاہیے ہے تڑپ سچی ہونے چاہیے تو ارادہ تے کر کے بہنا کہ ایک دن سونا بلاوے گا نا جنہاں دے ارادے سچے ہون پھر گالاں خود بخود آ جاندیاں نے جناب والا ملا نے باہر سٹیا دریا دے سمندر دے کنارے تے چلدا جاندا ہے تے اپنا دوپٹہ گلے دے اندر ڈالیا تے اکھاں چوں آنسو آنے نے تے بیڑے ول دیکھدا جاندا ہے تے اپنا منہ روضہ رسول دی طرف کردا ہے تے کہندا ہے یا نبی اللہ سونیا جدو قیامت دا دن آوے گا نا میں اللہ دی بارگاہ دے اندر عرض کراں گا مولا اپنے نبی نو صرف امیراں واسطے بھیجیا سی غریباں واسطے نہیں سی بھیجیا اللہ میں یا رسول اللہ میں اللہ دی بارگاہ دے اندر عرض کراں گا شکوہ کراں گا دوستان گرامی تائیں تے کسی نے لکھے آئے بڑی حسرت ہائی تڑے بوہے تے متھا ٹیک دا مر جاواں پنڈا دوریاں دا نال ہنجوں دے انج میچ دا مر جاواں تیرے عشق دا بار لگے مت سونا میں سیکدا مر جاواں ہوے وقت آخری مکھ تیڑا میں ویکھدا مر جاواں سمندر دے بدن تے چلدا جاندا ہے اپنے اکھاں تو آنسو بایا جاندا ہے تے او رومال گلے دے اندر سٹیا تے شکوے کردا جاندا ہے یا نبی اللہ یا رسول اللہ جدو کل قیامت دا دن آوے گا میں رب دی بارگاہ دے اندر حاضر ہو جاواں گا سونیا اگر میں مدینے نہ آیا اللہ دی بارگاہ دے اندر حاضر ہو جاواں گا تے نالے زبان حال دے نال کہندا جاندا ہے تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والے مل کے پڑھ لو جڑا آدمی تڑپ لے کے بیٹھا آیا ہے حج دے ایام پہ چل دے نے جمعۃ المبارک دا دن ہے تے ایسی گھڑی بھی ہوندی ہے اگر دعا منگی جائے تے دعا قبول ہو جاندی ہے میں اے نہیں کہتا اپنے ہتھاں نو انج کر کے اٹھا لو میں کہنا وا انج کر کے اٹھا لو دعا منگ لو ہاتھ اٹھ دے جان رب ہو سکتا ہے دعا قبول کر لو تے زبان دے حال دے نال کہنا ہے تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والے تیرے روزے تے آواں میں
مدینے وچ رہن والے آ جالی اکھاں نال لاواں میں مدینے وچ رہن والے آ جالی اکھاں نال لاواں میں مدینے وچ رہن والے آ لجپالے سڈاں دے ہو لجپالے سڈاں دے ہو گل مندیاں نو لاں دے ہو لجپالے سڈاں دے ہو گل مندیاں نو لاں دے ہو تیرا امتی سڈاواں میں مدینے وچ رہن والے آ تیرا امتی سڈاواں میں مدینے وچ رہن والے آ ٹائم میرا مکمل ہو گیا لیکن میں واقعہ ختم کردا جاواں تھوڑا جا رہ گیا ہے وہ اکاں چوں اترو بہاندا جاندا ہے تے نماز دا ویلا ہو گیا سمندر دے کنارے تے سورج ڈھلدا جا رہا ہے تے اکاں چوں آنسو ڈلدے جا رہے نے وضو کردا ہے تے دریا دے کنارے تے کھڑا ہو کے جدوں اللہ اکبر کہن لگدا ہے نا ایک پیچھے بابا آ جاندا ہے کمر تے ہاتھ رکھدا ہے تے کمر تے ہاتھ رکھیا تے مڑ کے ویکھیا نا نورانی چہرے والا اور سونیاں زلفاں والا بابا کھڑا ہے کہندا ہے کون ہے آن والا کہندا ہے میں خضر ہاں تے کیویں آیا ہے کہندا ہے اس سونے مصطفیٰ نے بھیجیا جنوں اج پکاردا پیا ہے اس سونے دا پیغام آیا خضر دیر نہیں کرنی بیڑے تو پہلا انہوں پہنچا دینا ہے یاد کرتے ہیں حضور میں کی کرنا ہے فرمایا میں نماز پہ پڑھدا ہاں وضو کر لے آئے تے حضرت خضر مسکرا پہنے فرماندے نے جھلیا نمازاں پار پڑھنیاں نے وضو آر کر لے آئے نا کہندے نے حضور میں کی کرنا ہے فرمایا ان کر ہاتھ میرے ہاتھ دے اندر ڈال دینا تے اکھاں نو بند کر لے تے سونے تے درود پڑھدا ہاتھ میرے ہاتھ دے اندر ڈالنے نے اکھاں بند کرنیاں نے درود مصطفیٰ دے پڑھنا ہے خضر جانے مصطفیٰ جانے خدا جانے ہاتھاں دے اندر ہاتھ پا دیتے نے تے اکھاں بند کر چھوڑیاں درود پڑھدا جا رہا ہے حضرت خضر چل پئے نے دریا دے پار پہنچے نے نا اچانک غائب ہو جاندے نے تے آپ اتو بابا جی اترے نے نماز ادا کیتی تے دریا دے کنارے تے بیٹھ گئے نے انتظار پہ کر دینے او جڑا ملا مینوں لئی سی لے کے آیا نا او دے کل پوچھاں گا تو نہیں سی لے آیا تیرے تو پہلا میں دریا نو کراس کر لے آئے دریا دے کنارے تے بیٹھ کے انتظار پیا کردا ہے اللہ اللہ پیا کردا ہے کہ کشتی آئے گی نا او ملا آئے گا تے انہوں ضرور پوچھاں گا اچانک ہویا دور ویکھیا تے کلا مشتی نظر آئی نا تے ملا دیاں نظراں بھی بابے ول پہ گئیاں تے کہندا ہے او بابا مینوں دس تے صحیح نا میں تینوں پیچھے چھڑ کے آیا سا تیرے کول تے پیسے بھی کوئی نہیں سی اور میرے تو پہلا کوئی سواری بھی نہیں آئی کس طرح پہنچ گیا ہے میں او جملہ بولن لگا ہاں شاید کہ تسی میرے جملے نو ضائع کر دو اگر سمجھ آ جائے نا اس جملے تے لکھاں کروڑاں روپے قربان کر دئیے بابا کہندا ہے او ملا کشتی والے آ اس سارے حاجی حج واسطے آئے نے اے پیسے دے سہارے دے نال آئے نے میں آیا واں محمد دے سہارے دے نال آیا واں یہ دی تڑپ